چشم نبی کا تارا فاروق ہے ہمارا، چشم نبی کا تارا فاروق ہے ہمارا، چشم نبی کا تارا فاروق ہے ہمارا، اسلام نے پکارا فاروق ہے ہمارا، سب مل کے آکھو اسلام نے پکارا، اسلام نے فاروق۔ آج یکم محرم الحرام شریف ہے اور آج دے دن امیر المومنین سیدنا عمر بن خطاب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دا یوم شہادت ہے۔ اس حوالے نال میں جناب دے سامنے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی منقبت پیش کر رہے ہیں، اور اے ملتان شہر دے ساڑھے دوست خطیب نے حضرت علامہ صاحبزادہ مظہر نقیب شاہ صاحب، انہوں نے ایک کلام لکھا ہے، تو بڑی محبت نال دوستان نے کوشش کرنی ہے اس نو پڑھنے دی۔ مل کے ذرا آکھو چشم نبی کا تارا فاروق ہے ہمارا، چشم نبی کا تارا فاروق، اسلام نے پکارا فاروق، جسے مانگ کر لیا ہے رب سے میرے نبی نے، جسے مانگ کر لیا ہے رب سے میرے نبی نے، رب کو بھی ہے جو پیارا فاروق، مل کے جنہوں جنہوں پیارا ہے وہ مل کے آکھے رب کو بھی ہے جو پیارا فاروق، جس کا ہے حکم نافذ ارض و سما کے اوپر، جس کا ہے حکم نافذ ارض و سما کے اوپر، جگ کانپے جس سے سارا فاروق ہے ہمارا، جگ کانپے جس سے سارا فاروق، جس کی زبان حق ہے جس کا بیان حق ہے، جس کی زبان حق ہے جس کا بیان حق ہے، جو حق کا ہے نظارہ فاروق ہے ہمارا، جو حق کا ہے نظارہ فاروق۔ اور توجہ، ڈرتا تھا سائے سے وہ یہ نام سے ہے جلتے، توجہ ہے، او سائے تو ڈردا سی، اے نا تو سڑ دے، ڈرتا تھا سائے سے وہ یہ نام
جلتے دشمن پہ چلتا آ رہا فاروق مل کے دشمن پہ چلتا آ رہا فاروق مولا علی کو جس پر ہے ناز وہ عمر ہے مولا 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 علی کو جس پر ہے ناز وہ عمر ہے منکر کو کب گوارا فاروق ہے ہمارا اور دریا کو جو چلا دے رکا لکھیا سی نا دریا نو دریا کو جو چلا دے جو زمین کو ہلا دے ہے کفر جس نے مارا فاروق ہے ہمارا ہے کفر جس نے مارا فاروق اور مقطع جلنا ہے جن کو مظہر جل جائیں گے وہ سن کر جنہ سڑنا انہا سڑ دے ہی رہنا جلنا ہے جن کو مظہر جل جائیں گے وہ سن کر ہے سنیوں کا نعرہ فاروق یا رسول اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو میں تھوڑے سامنے قرآن پاک دے 10ویں پارے دی سورہ انفال دی آیت نمبر 64 تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے دعا ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے اور تھوانوں میں نو سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے ہوتے عمل کر کے زندگی گزارنے دی اللہ ہمت اور توفیق عنایت فرمائے حضرات گرامی اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا یا ایہا النبی حسبک اللہ وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ فرمایا اے غیب دیاں خبران دینے والے جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم حسبک اللہ تو انو اللہ کافی ہے اللہ ہی کافی نہیں اے قرآن پاک دی آیت فرمایا حسبک اللہ آپ کو اللہ کافی ہے وَمَنِ اتَّبَعَكَ اور وہ بھی کافی ہیں جنہوں نے آپ کی اتباع کی ہے اے قرآن ہے کسے مسلک دے کسے مولوی کو لو جا کے ترجمہ کروا لو کس طرح ترجمہ کی ہے فرمایا یا ایہا النبی اے غیب کی خبریں دینے والے حسبک اللہ آپ کو اللہ کافی ہے وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ اور مومن جنہوں نے آپ کا کلمہ پڑھا ہے فرمایا جنہوں نے آپ کی اتباع کی وہ بھی آپ کے لیے کافی ہے
حضرت سیدنا علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ ارشاد فرماندے نے جدوں حضرت عمر نے کلمہ نسی نہ پڑھیا آپ دے کلمہ پڑھن تو پہلے سانو مسلمان کیا جانا سی مومن نسی کیا جانا کی فرماندے نے صرف مسلمان کیا جاندہ سی مومن نہیں سی کیا جاندہ ایک گل کیا کون رہا ہے حضرت سیدنا علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ فرماندے نے سانو صرف مسلمان کیا جاندہ سی مومن نہیں سی کیا جاندہ سرکار پر مومن کدوں کیا جان لگیا فرمایا جدوں عمر بن خطاب نے کلمہ پڑھیا حضرت سیدنا مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم فرمانے نے جدوں سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ نے جدوں کلمہ پڑھیا ہے اللہ کریم نے قرآن نازل فرمایا جناب جبریل مصطفیٰ کریم دی بارگاہ دی اندر آئے آکے عرض کر دینے سونیا اللہ فرماندہ یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین فرمایا اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا تھانو اللہ بھی کافی ہے جنہ تھاڑی اتباع کیتی ہے اتباع کرنے والے تھاڑے غلام مومن بھی تھانو کافی نہیں گرامی قدر حضرات سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اے مصطفیٰ کریم دے او غلام نے جنہ دیا شانہ خود احکم الحاکمین نے قرآن چھ بیان فرمایا اللہ کریم نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ دیا شانہ قرآن چھ بیان فرمایا کس کس مقام تے اللہ کریم نے جناب عمر بن خطاب دا ذکر فرمایا آؤ درہ سماعت کرنا حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک دن مصطفیٰ کریم دی بارگاہ چھ بیٹھے نے جب میں کہ عرض کر دینے سونیا اے تے فرماؤ اللہ کتھے وے سونیا اے تے دسو اللہ کتھے وے جدو عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سوال کیتا سونیا دسو اللہ کتھے وے ادھر جناب عمر پوچھیا ہے میرے مصطفیٰ کلو فنادل جبریل جناب جبریل نادل ہو گئے آکے عرض کر دینے سونیا اللہ پہ فرماندہ ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ سونیا اے میرے بندے جدو تھوڑے کلوں آکے میرے بارے چ پوچھن اللہ کتھے وے فرمایا انی فإنی قریب سونیا انہاں نو دس چھڑو اللہ تھوڑے بہت قریب ہے اے آیت مفسرین کرام فرماندے نے جناب سیدنا عمر بن خطاب دے بارے وچ نازل ہوئی گرامی قدر حضرات اس تو اگے مقام سماعت کرنا اللہ کریم نے جناب جبریل نو مصطفیٰ کریم دی بارگاہ چ روانہ فرمایا جبریل اج عمر بن خطاب کلمہ پڑھیا ہے اے میرے حبیب دا غلام بن گیا ہے کہ جا کے میرے حبیب نو کہو سونیا پریشانی دی ضرورت کوئی نہیں کافران والوں بے کے سونیا کوئی اور کسے پاسے ذہن لے جانے دی ضرورت ہی نہیں سونیا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ سونیا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ فرمایا سونیا اللہ بھی تھوڑا مددگار ہے وَجِبْرِيلُ اور جبریل بھی تھوڑا مددگار ہے وَصَالِحُ الْمُؤْمِنِينَ اور سال ایمان والے بھی تھوڑے مددگار نے مفسرین کرام فرماندے نے اے آیت بھی اللہ نے عمر بن خطاب دی شان نازل فرمائی ہے اس تو اگے سماعت کرنا اللہ کریم نے قرآن مجید کے اندر ایک آیت نازل فرمائی اللہ فرماتا ان الذین آمنوا وعملوا الصالحات انا
اجرا من عمل من احسن عملا۔ جدو اس آیت دا نزول ہویا ایک عربی سرکار دی بارگاہ وچ آیا آ کے عرض کردہ سونیا اے جڑی تسی آیت پڑھی ان الذین آمنوا وعملوا الصالحات، بے شک وہ لوگ جنہاں نے ایمان لے آندا تے کم چنگے کیتے، اِنَّا لَا نُضِيعُ اجر من احسن عملا، اللہ فرماندا ہے تے جنہاں کم چنگے کیتے نے ایمان لے آندا اللہ فرماندا ہے اسی انہاں دا اجر ضائع نہیں کران گے۔ او عربی عرض کردہ سونیا ایک کیڑے لوگ نے جنہاں دی شان چلانی آیت نازل فرمائی، مفسرین کہندے نے اس ٹائم میرے کریم آقا دے کول حضرت ابو بکر صدیق، بولیے بولیے جنہوں صدیق اکبر نہ پیارے ہاتھ جو کے بولے دا، حضور دے قریب سیدنا صدیق اکبر، حضرت عمر بن خطاب، حضرت عثمان غنی، حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہم اجمعین، یہ چار شخصیتاں حضور کو بیٹھیاں سن۔ کدوں اس عربی آکھیا سونیا اللہ نے ایک کنہ دی شان نازل فرمائی، میرے نبی نے فرمایا آج میرے غلامہ سن لے، اللہ تعالیٰ نے اس آیت اندر جنہ ایمان آلیاں دا ذکر کیتا ہے جا کے لوکانو دس دے اس آیت اندر جنہ دا ذکر کیتا ہے او آ میرے چار یار بیٹھے ہوئے نے، میرے چار یار حق سے پھر میں کیوں نہ آکھاں اے مصطفیٰ کریم دے غلام، اے حضور دے او غلام نے جنہ دیاں شانہ احکم الحاکمین اللہ جل والا نے قرآن چ بیان فرمائیاں۔ پھر مینوں کیا لین دیو نا میں تے انجی آکھاں گا اے سنیوں سن لو کلام میں سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے الحمدللہ اسی نہ رافضیاں نہ خارجیاں نہ ناسبیاں نہ تفضیلیاں، اسیاں ایک نمبر الحمدللہ اہل سنہ والجماع، تے ساڑھے دل دے اندر حضور دی آل دا بھی پیارے، حضور دے صحاب دا بھی پیارے، ازواج دا بھی پیارے، تے سب نبیان دا بھی پیارے، اولیاء کاملین دا بھی پیارے۔ اس بات سینے دا ٹل لا کے ہاتھ چوک ایک باری میرے نال آکھو سنیوں سن لو کلام میں سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے اللہ انہاں تے اے اللہ تے راضی، اللہ انہاں تے اے اللہ تے راضی، میں نہیں کہندہ اللہ دا قرآن کہندہ ہے، اللہ فرماندہ رضی اللہ عنہم ورضو عن، ہر میں اللہ انہاں تے راضی ہے، اے اللہ تے راضی نے، اللہ انہاں تے اے اللہ تے راضی، اے باقی سب کچھ تو کھا بازی، اپنے کلوں تاریخ کڑ کڑ کے لوکاں نو گمراہ کرنا، اے باقی سب کچھ تو کھا بازی، میں قرآن کھول کھول کے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے حضرت سیدنا عمر بن خطاب سبق رضی اللہ تعالی عنہ حضور دے غلام جدو بنے کلمہ پڑھ لے، آپ دے القاب کئی نے لقباں وچوں آپ دا ایک لقب ہے فاروق، کی لقب ہے جی سارے بولیے کی لقب ہے آپ دا فاروق، فاروق دا معنی ہے فرق کرنے والا حق و باطل دے درمیان۔ ہون اے بیکھئے کہ اے فاروق لقب آپ نو ملیا کدو، سبحان اللہ اس تو ہونی نہیں اچھی آنکھوں در ایک باری، اے لقب آپ نو کدو ملیا تے کنے دیتا،
مولا علی فرماندے جی جی کون فرماندے مولا علی حضرت نزال بن صبرہ رضی اللہ عنہ آپ اس روایت دے راوی نے فرماندے نے اسی حضرت علی المرتضی شیر خدا دے کول بیٹھے سے کہ حضرت علی اس دن بڑے خوشگوار موڈ سن بڑا خوشگوار موڈ سی حضرت علی المرتضی شیر خدا دا فرماندے نے اساں حضرت علی المرتضی شیر خدا دی بارگاہ چرد کیتی حضور حضرت عمر دے بارے وچ تے کچھ دسو حضرت عمر دے بارے وچ تے کچھ دسو حضرت سیدنا مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ نے جدوں حضرت نزال بن صبرہ دا جملہ سنے ہیں آپ نے فرمایا سن لے فرمایا حضرت عمر دے بارے کی پوچھنا ہے حضرت عمر اونے جنہاں نو فاروق دا لقب خود اللہ نے عطا فرمایا ہے جنہاں نو فاروق دا لقب اللہ کریم نے عطا فرمایا فرمایا جدوں حضرت عمر کلمہ پڑھیا ہے حق تے باطل دے درمیان فرق ہو گیا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ فرمانے نے جدو حضرت عمر رضی اللہ تعالی عنہ کلمہ پڑھیا ہے فرمانے نے وقت گزریا ہے کہ دن حضرت عمر دے کول بیٹھے اچھا آکیا اے عمر تو انوے فاروق لقب کتھوں ملیا ہے توانوے فاروق دا لقب کی میں ملیا فرماندے نے گالے وے جدوں میں کلمہ پڑھیا جدوں میں سرکار دی بارگاہ وچ جا کے کلمہ پڑھیا تے نبی کریم علیہ السلام نے خوشی دا اظہار فرمایا بلکہ اینی خوشی ہوئی جڑے سامنے صحابہ بیٹھے سن انہاں تکبیر دے نعرے مارے عمر جدو کلمہ پڑھے ہے تو صحابہ نے کی کیتا خوشی دے نال نعرے مارے احادیث جاندہ ہے صحابہ ہی نہیں مارے آسمان سے فرشتیاں بھی نعرے مارے اے او عمر نے جنہ دے کلمہ پڑھن دے نال مصطفیٰ نو بھی خوشی ہوئی مصطفیٰ دے غلامہ نو بھی فرشتیاں نے بھی ایک دوسرے نے مبارکہ بھی دیتیاں اور تکبیر دے نعرے بھی مارے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں جدو میں کلمہ پڑھ لیا تو میں کلمہ پڑھنے تو بعد عرض کی تھی آقا میں کافرہ بھی چوٹ کے آیا میں نے پتہ ہے میں سارے حالات تو واقع میں چونکہ میں مکہ دا رہنا رہا آقا اسی حقتے نہیں میرے آقا نے فرمایا کیوں نہیں عمر اسی حقتے ہیں عرض کی تھی دور جدو حقتے جو ہیں تو پھر اٹھو ہاں سرکار کعبے چلی حضور کعبے بھی چلی میرے کریم آقا علیہ السلام نے فرمایا عمر کعبے وچ خیر نہ عرض کی تھی ضرور کعبے چل کے سی نماز پڑھنے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا عمر اجے تعداد کاٹے تو 40 ہیں تے کافراں بڑا ٹل لایا سی انہاں کہی 40 نہیں ہون دینا نہیں سمجھے کافراں بڑا ٹل لایا انہاں کہا نہیں 40 ہون ہی نہیں دینا رب بھی فرمایا میں بھی رب ہاں میں بھی 40 کروا کی چھڑنا ہے 40 میں پھر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ہوئے حضور نے فرمایا آج تعداد کاٹے تھوڑے جا اور غلام ہو جائیں تو پھر چلیں گے کعبہ شریف عرض کی تھی دور نہیں آج جی جان حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خود اس روایت راوی خود بیان فرمانے نے جدو میں سرکار نے عرض کیتا نہ تو میرے نبی علیہ السلام اٹھے آئے ہائے ایک باری سبحان اللہ بولیے ذرا محبت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے میرے کلمہ پڑھن تو پہلے ایک روایت پیچھے نظر حضرت عمر فرمانے نے میرے کلمہ پڑھن تو 3 دن پہلے حضرت امیر حمزہ جے کلمہ پڑھے آئی سی فرمانے نے جدوں میں سرکار نو عرض کیتی آقا چلیے کعبے میں چل کے تکبیر دے نعرے مارنے ہاں میرے کریم نبی علیہ السلام نے جدوں میری گل سنی ہے سرکار اپنی جگہ تو اٹھے نے فرمایا چل میرے غلامہ فرمانے نے جدوں اسی گھروں پار نکلے ہاں اسی 2 صفحہ بنا لئیوں
کنیاں صفا فرماندے نے 2 صفاں بن گئیاں فرماندے نے پہلی جڑی صف بنی او دے اگے نمائندگی کرنے واسطے سیدنا امیر حمزہ ہو گئے ہاتھ جو تلوار پھڑی ہے اگے امیر حمزہ جڑی دوسری صف بنی فرمایا او دے تو اگے میں چلدا جا رہا ہوں فرماندے نے جدوں اسی کعبے وچ آئے ہاں کعبے وچ جننے کافر بیٹھے سن سب دیاں نگاہاں جدوں ساڈے تے آئیاں فرماندے نے کافراں تے کدی نہ روب نہیں پیا جنہ اس دن روب پیا سی فرماندے نے میں عرض کیتی آقا اج کعبے وچ کھڑے ہو کے اے بلال نو آکھو اچھی آواز نے تکبیر دے نعرے مارے میں بینا کیڑا انہاں دا وال بھی ڈنگا کر دے اج سجنا اپنیاں مسیتاں وچ اپنے ماں باڑیاں وچ کھڑے ہو کے اگر اذان اچھی آواز نہ پڑھنا ہے اے سب فیض سیدنا عمر بن خطاب دا حضرت عمر فرماندے نے جدوں میں آکھیا سرکار اج اچھی آواز نعرے مارو میں بینا کیڑا اج انہاں دا وال بھی ڈنگا کر دے فرماندے نے جدوں میں اتنا جملہ کیا ہے کہ میرے کریم نبی علیہ السلام نے فرمایا یا عمر انت فاروق فرمایا تو فاروق ہے حق اور باطل دے درمیان فرق کرنے والا ہے گرامی قدر حضرات سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ دے متعلق ایک اور روایت سنو ایمان تعالیٰ ہو جائے گا حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ فرمانے نے ایک دن میں کملی والے آقا دی بارگاہ وچ حاضر ہویا حضور نے فرمایا اے عبداللہ بن عباس آج میں مسجد کے بیٹھا ہویا سا میں مسجد کے بیٹھا سا تے میرے کول جناب جبریل آ گئے میرے کول جناب جبریل آ گئے تے جبریل آ کے میرے نال گلاں کرن لگ پے توجہ حضور نے فرمایا اے عبداللہ ابن عباس میں مسجد کے بیٹھا سا میرے نال آ کے جناب جبریل بہ گئے تے جبریل میرے نال بہ کے گلاں کر دے پیسن فرماندے نے میں جبریل امین دے نال گلاں پیا کردا سا فرماندے نے گلاں کر دیاں حضور فرماندے نے اچانک میرا یار عمر بن خطاب آ گیا ہون اے جرا روایت دل فات توجہ نال سماعت کرنا فرماندے نے جدو حضرت عمر بن خطاب آئے تے جناب جبریل نے انج کر کے دیکھیا عمر بن خطاب والوں کہ دیکھ کے کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار اے تہاڈا بھرا عمر نہیں اخی یہ آپ کا بھائی عمر نہیں نبی کریم علیہ السلام نے فرمایا ہاں یہ میرا بھرا عمر ہی ہے اگے لفظ سنو گے تو خدا دی قسم ایمان وجد کرے گا سننا ذرا حدیث پاک دے الفاظ نبی کریم علیہ السلام آپ نے فرمایا اے جبریل اے میرا غلام عمر ہے اینو دنیا وچ اسی عمر بن خطاب کہہ کے بلانے ہاں اے دس کیا عمر دا آسمانہ وچ عمر تو علاوہ بھی کوئی نہ ہے وے عمر دا آسمانہ وچ عمر تو علاوہ بھی کوئی نہ ہے ہن سننا حدیث پاک دے الفاظ جناب جبریل عرض کر دینے سونیا ان اسمہ فی السماء اشہر من اسمہ فی الارض اسمہ فی السماء فاروق و فی الارض عمر جناب حضرت جبریل کہنے نے سونیا لج پالا کا عمر دا جڑا نام زمین تے وے سرکار اے دے نالو زیادہ مشہور آسمانہ تے فاروق دے نام دے نال آسمانہ تے فاروق دے نام نال مشہور نے حضرت سیدنا عمر بن خطاب کہنے لوگو اس تو علاوہ فرماندے نے منو اگر کائنات دی سب چیزاں بھی مل جان فرماندے نے اینی خوشی منو کدی نہ ہوندی جنہ منو اس لفظ تے خوشی ہوئی ہے سرکار نے منو اپنا بھرا فرمایا ہویا ہے اپنا بھرا کیا ہے اللہ حق چاہیے توجہ نہ سماعت کرنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عن عبداللہ بن عباس
سبحان اللہ بولیے ذرا پیار دینا، پھر محبت نہ بولیے ذرا سبحان اللہ۔ عن عبداللہ بن عباس قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فی الجنت شجرۃ ما علیہا ورقۃ الا مکتوب علیہا لا الہ الا اللہ محمد رسول اللہ ابو بکر الصدیق عمر الفاروق عثمان ذو النورین او کما قال علیہ السلام۔ حضرت عبداللہ ابن عباس فرماندے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فی الجنت شجرۃ، حضور نے فرمایا جنت دے اندر، فی الجنت شجرۃ، فرمایا جنت دے اندر جڑے درخت نے، ما علیہا ورق، فرمایا جنت دے درختاں دے اندر کوئی پتا ایسا نہیں، جنت دے اندر لگنے والے درختاں دے اتے لگے ہوئے پتے، فرمایا ما علیہا ورقۃ، فرمایا انہاں وچ کوئی پتا ایسا نہیں الا مکتوب علیہا، فرمایا حتیٰ کہ ہر جنت دے درخت دے پتے دے اتے لکھیا ہویا ہے، آقا کی لکھیا ہے، فرمایا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، فرمایا ایک تے کلمہ لکھے نال ابو بکر الصدیق، فرمایا جنت دے درختان دے ہر پتے دے اتے فرمایا کلمہ لکھیا ہے، نال ابو بکر صدیق دا نام لکھیا ہے، عمر الفاروق نال عمر بن خطاب دا نام عمر فاروق لکھیا ہے، و عثمان ذو النورین، فرمایا نال عثمان ذو النورین دا بھی نام لکھیا ہویا ہے۔ ہاتھ چوکے بول ایک باری سبحان اللہ۔ گرامی قدر حضرات، پھر میں کیوں نہ آکھاں، پھر حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق میں کیوں نہ آکھاں، رب شان ودھایا ہے فاروق اعظم دا، سب بولو رب شان ودھایا، بولیے بولیے رب شان ودھایا اے فاروق اعظم دا، ثانی کوئی نہ آیا ہے فاروق اعظم دا، ثانی کوئی نہ آیا ہے۔ جدا جدا یقین ہے باقی گل ٹھیک پیا کرنا، سینے دا دل لا کے آکھے رب شان ودھایا فاروق اعظم دا، ثانی کوئی نہ آیا ہے۔ حضرت عبداللہ ابن عباس فرمانے نے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا قیامت کا دن ہوئے گا، قیامت والے دن توجہ رکھنا، حضرت عبداللہ ابن عباس فرمانے نے کملی والے آقا نے فرمایا قیامت والے دن میرا کی مقام ہوئے گا، ابو بکر صدیق دا کی مقام ہوئے گا، سرکار نے صحابہ دے سامنے بیان کیتا، فرماندے نے بیان کر دیا، حضور نے فرمایا پھر اچانک ایک ندا آئے گی، عمر فاروق کتھے نے، عمر فاروق کتھے نے، فرمایا حضرت عمر بن خطاب نو اللہ دی بارگاہ وچ پیش کیتا جائے گا، اللہ کریم فرمائے گا اے ابو حفص، اے آپ دی کنیت ابو حفص، اللہ فرمائے گا اے ابو حفص تینوں مبارک ہوئے، تینوں مبارک ہوئے، اے تیرا نامہ اعمال ہے، اللہ فرمائے گا اے تیرا نامہ اعمال ہے، انہوں پڑھ لے، اگر تیرا دل کرے انہوں پڑھ، نہیں دل کردہ تے نہ پڑھ، اساں تیری بخشش فرما چھڑی، اساں تیری بخشش فرما چھڑی ہے، پھر میں کیوں نہ آکھاں رب شان ودھایا ہے فاروق اعظم دا، رب شان ودھایا ہے فاروق اعظم دا،
کوئی نہ آیا ہے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے نبی کریم علیہ السلام نے نا ایک دن قبران دے فتنے دا ذکر فرمایا، قبر جڑے فتنے ہونے نے سرکار نے دا ذکر فرمایا۔ توجہ ہے نا سارے، بڑی دلچسپ روایت، ایک عام واقعہ بیان کرنا، ایک حدیث پاک بیان کرنا، ایک اپنا معنی رکھنا۔ حضرت عبداللہ ابن عمر فرمانے نے نبی کریم علیہ السلام نے قبر دے فتنے دا ذکر فرمایا کہ قبر چینج ہوئے گا، انج ہوئے گا۔ حضرت عمر عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سرکار کیا جدو اسی قبر جاواں گے تے ساڑیاں عقلاں ادو سلامت ہون گی؟ حضور کیا ساڑی عقل ادو سلامت ہوئے گی؟ آپ نے فرمایا ہاں میرے غلام، جی میں آج تیرے کول عقل ہے نا، قیامت جدو قبر ہی جائیں گا ادو بھی تیری عقل نہیں ہوئے گی، ادو بھی تیری عقل نہیں ہوئے گی۔ نبی کریم علیہ السلام نے انہی بات ارشاد فرما کے آپ نے پھر جملہ ارشاد فرمایا۔ آپ نے فرمایا میرے غلام، جدو انسان نو قبر چ رکھ دیتا جاندہ ہے نا، قبر چ فرمایا او دی قبر وچ دو فرشتے آنے۔ کتنے؟ سارے بولو، سارے دی قبر چاہنا نا، دو فرشتے سرکار نے فرمایا قبر چاہنے، ہر بندے دی قبر سرکار فرمایا دو فرشتے آنے۔ تو نبی کریم علیہ السلام نے انہا فرشتیاں دا جڑا حلیہ بیان کیتا ہو درہ سماعت کرنا۔ حضور نے فرمایا دو فرشتے آنگے، فرمایا انہا دی کیفیت ہوئے گی کہ انہا دا رنگ کالا ہوئے گا، اینا کالا ہوئے گا کہ جی میں سخت اندھیری رات ہوئی ہے، کالی سیاہ رات، فرمایا ایمیں دے انہا دے رنگ ہونگے، تو فرمایا انہا دے دند تیز ترین ہونگے، فرمایا انہا دے ہتھاں میں گرز ہونگے، فرمایا ایک گرز اگر سارے انسان تے سارے جن رل کے ایک گرز چکنا چاہن تے نہیں چک سکتے، فرمایا انہا دوہاں فرشتیاں دے ہتھاں چو گرز ہونگے، تے او لے کے انہوں نے دند ایڈے تیز ہونگے جی میں نیزے تیز ہوں گے، فرمایا وہ زمین نو پھاڑ دیا آیا قبر ہی چاہ جانا، تو فرمایا جدو زمین نو پھاڑ دیا آیا قبر ہی چاہ گیا، تو انسان نو بٹھا کیا کھنگے، اٹھاں بھائی اٹھ من ربو، دس تیرا رب کیڑا ہے۔ ویکو حضور دا کرم ہے کہ قبر جڑے سوال ہونے نے آقا نے سوال بھی دسے نے، تے بندے نے جڑے جواب دینے نے حضور نے جواب بھی دس دیتے ہیں۔ سننا تھا توجہ ہے سارے اے گوڑیاں تو ہاتھ لا کے ایک باری بولیے ذرا سبحان اللہ، شان فاروق اعظم سننی جا پھر بولو ذرا ایک باری سبحان اللہ۔ نبی کریم علیہ السلام نے فرمایا قبر جدو فرشتے آنگے بندے نو اٹھانگے، اٹھا کے آکھنگے من ربک، دس تیرا رب کیڑا ہے، ما دینک، دس تیرا دین کیڑا ہے، ما کنت تقول فی هذا الرجل الذی بعث فیکم، اے جڑا سونی صورت والا کھڑا ہے دس اے دے بارے وچ کی کہندا ہوندا سیں۔ لفظاں والا غور کرنا، اے نہیں آکھنگے دس کی آنا ہے انہاں دے بارے وچ نہیں، بلکہ آکھنگے ما کنت تقول فی هذا الرجل الذی بعث فیکم، دس انہاں دے بارے وچ کی آندا ہوندا سیں۔ تے ڈاکٹر ساجد صاحب قبر وچ میرے حضور فرماندے نے قبر وچ بندہ او ہی آکھے گا جو دنیا وچ رہ کے سرکار بارے آکھدا رہا ہے۔ تنقیداں نہیں کہنا، اصلاحاں کہنا چاہنا سجنا، اگر دنیا وچ رہ کے اے آندا رہا اکو جائیاں نبی دے بھی دو ہاتھ ساڑے بھی دو ہاتھ، اے نبی دیاں بھی دو اکھاں ساڑیاں بھی دو، نبی دے بھی دو پیر ساڑے بھی دو، اکو جائیاں سوچ لے جدو قبر ہی جائیں گا تے انجی آکھیں گا۔ بلکہ اعلیٰ حضرت مجدد دین و ملت مولانا امام الشاہ احمد رضا خان فاضل بریلی آپ فرماندے نے جدو میری قبر سرکار آنگے فرشتے آکھنگے ما کنت تقول فی هذا الرجل الذی بعث فیکم، دس انہاں دے بارے چ کی آندا ہوندا سے۔ اعلیٰ حضرت فرماندے نے میں بول کے آکھاں گا او فرشتیو میرے کول پوچھ دیو تے سنو سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے سروری کہوں
تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے. اور اگے اللہ حضرت انتہائی کر دیتی ہر مانے نے آخر رضا نے ختم سخن اسی پہ کر دیا خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے. اللہ حضور نے جدو یہ بیان کیتا نا قبر چاہندے نے فرشتے سوال کردے نے من ربک ما دینک ما کنتا تکون. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے سن دے رہے تو جدو سرکار نے بیان کر لیا حضور خاموش ہو گئے. حضرت عمر کہتے ہیں حضور میری قبر چلی آن گے. ہائے ہائے پیر ناصر عباس صاحب توجہ نظر سماعت کرنا حدیث پاک دل پر. حضرت عمر حضور کیا میری قبر چلی آن گے؟ میرے آقا نے فرمایا نام عمر تیری قبر چلی آن گے. حضرت عمر کہتے ہیں آقا کیا اس ٹائم میری حالت یہی ہوئے گی جڑی ہونے. مقصد ہے سرکار جی میں توڑا کلمہ پڑھیا توڑا غلام ایتھوے بھی پتہ لگیا جڑے بکواس کر دینے کہ نبی پاک دے وصال تو بعد صحابہ صحابہ مرتد ہو گئے معاذ اللہ. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فیصلے پہلے ہی کروا دیتے نے سجنا. حضرت عمر کہتے ہیں کیا دور اس ٹائم میری حالت یہی ہوئے گی جڑی آج ہے. میرے سرکار فرمایا نام. جدو سرکار نے فرمایا نا ہاں عمر جڑی حالت تم آج ہے نا قبر اچ بھی انجی ہوئے گا. تو سننا حضرت عمر دا جواب کہندے نے سرکار پھر میں نبڑ لواں گا. سرکار پھر میں نبڑ لانگا. ہن سننا اگے جملہ حدیث پاک دا ایمان وجد کرے گا. سونا سی کس عمر بن خطاب نو ماننے ہیں. میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو حضرت عمر دا جملہ سنے ہیں میرے کریم نبی نے فرمایا اے میرے غلام سن والذی بعثنی بالحق نبیا. فرمایا اے عمر مینوں اس رب دی عزت دی قسم ہے جن نے مینوں حق دے نال مبعوث فرمایا ہے. فرمایا سن تیری قبر چ بھی فرشتے آن گے پر جدو تیرے کولوں آ کے پوچھن گے من ربک تے تو انہاں نوں آکھیں گا اللہ ربی فمن ربکما. جدو تیری قبر چاہ کے فرشتے تیرے تو پوچھن گے دس تیرا رب کیڑا ہے. ہجے اے سوال عمر دے کولوں قبر چ ہونے نے میرے نبی پہلے ہی بیان فرما چڑے. عمر بن خطاب نے ہجے جواب دینا ہے میرے نبی نے پہلے ہی بیان کر دیتا. پتہ نہیں مولوی غیب کس چیز دا نہ رکھی بیٹھے. میرے نبی نے فرمایا عمر اس رب دی عزت دی قسم ہے جنہیں مینوں حق دے نال مبعوث کیتا ہے. جدو تیری قبر فرشتے آن گے تیرے کولوں آ کے پوچھن گے من ربک دس تیرا رب کیڑا ہے کہ تو فرشتیاں نو ویکھ کے ڈرے گا نہیں گھبرائے گا نہیں بلکہ فرشتیاں نو آکھیں گا او فرشتیو سن لو ربی اللہ میرا رب تے اللہ ہے. فمن ربکما دسو تہاڈا رب کیڑا ہے. میرا رب تے اللہ ہے دسو تہاڈا رب کیڑا ہے. دین یل اسلام میرا دین تے اسلام ہے. دسو تہاڈا دین کیڑا ہے. فما دینکما دسو تہاڈا دین کیڑا ہے. محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے میرے نبی نے دسو تہاڈا نبی کیڑا ہے. حضور فرماندے نے فیقولان واعجبا ما ندری ارسلنا الیک ام انت ارسلنا الینا. فرشتے آکھن گے واہ بھائی واہ کڈی عجیب گل ہے سمجھ نہیں آوندی اسی تیرا سوال لین واسطے تیرا امتحان لین واسطے آئے ہاں یا تو ساڈا امتحان حال لینا آستے ہیں. سمجھ نہیں آندی.
میں کیوں نہ آکھاں رب شان ودھایا ہے فاروق بولو بولو ہاتھ چوک کے بولو رب شان ودھایا ہے فاروق اعظم دا رب شان ودھایا ہے فاروق اعظم دا ثانی کوئی نہ آیا ہے فاروق اعظم دا ثانی کوئی نہ آیا ہے حضرت عمر بن خطاب فرمانے نے میں سرکار دی بارگاہ چ ایک دن عرض کیتی سونیا لجپالا کا میرا دل کر دے میں عمرہ کراواں میرا دل کر دے میں عمرہ کراواں اجازت لینا ہے میرے نبی نے فرمایا عمر تینوں اجازت ہے جا کرے سرکار نے جدو اجازت دے دیتی حضرت عمر فرمانے نے جدو سرکار مینوں اجازت دیتی ہے سننا در الفاظ حضرت عمر فرمانے نے جدو سرکار مینوں اجازت دیتی اجازت دین تو بعد میرے نبی نے فرمایا یا اخی یا اخی اے میرے بھائی چل رہے ہیں عمرے واسطے جی آقا میں چلے ہوں تھوڑے کو اجازت لے کے چلے ہوں میری سرکار نے فرمایا عمر اے میرے پرا عمرہ کرن تے چلے ہیں پر ایک گل یاد رکھیں اوتھے جا کے دعاواں وچ مینوں بھی اپنے یاد رکھ لویں ساری دنیا کہندی یا رسول اللہ سانو دعاواں چ یاد رکھنا حضور سانو دعاواں واہ عمر کیا شان ہے تہاڈی میرے نبی خود فرما رہے عمر سانو بھی دعاواں چ یاد رکھیں ہاں عمر مینوں بھی دعاواں چ یاد رکھیں اور ایک روایت الفاظ عمر دعاواں وچ مینوں بھلی نا عمر مینوں دعاواں وچ بھلی نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک میں راوی روایت پیش کرنے تو پہلے میں آج ڈاڈا جا اعلان کرا ہر جمعہ ہی آکھنا پیندا یار ایک لال رنگ دا نوٹ تے پھر بھی جانے آپ تسی 10-10 روپیے جوڑی چ پاندے مسجد دے معاملات تسی سمجھ دے ہو مشکل ترین معاملات ہوندے نے اچھا ہن تے انجے جی پتہ ہی نہیں بھی اوکے ہوندے نے کس ہے جی اوکھے ترین معاملات ہوندے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں تسی بہندے ہو پکھے چل دے نے لائٹاں چل دیاں موٹر چل دی باقی ساؤنڈ دا خرچہ ہوندا ہے مولوی جڑا ایڈی دور ہوندا او دا بھی خرچہ ہوندا ہے او گڈی اجے تک کوئی نہیں بنی جڑی سورۃ یاسین پڑھے تے ٹر پوے سچی گل ہے وہ کوئی نہیں اجے تک تے اجازت اللہ کرے ہو جائے انج دی اجازت اجے تک نہیں اجازت ہوئی اس واسطے معاملات سارے چلدے نے پیسے دے نال پیسے بھی ہون تے نال تاں ہی سرکٹ چل رہا اس واسطے کوشش کریا کرو ہر بندہ ایک 100 روپیہ تے یار 8 دنوں پیچھے چوکھا نہیں چوکھا تینا چوں بندیاں صرف آکھے باقیاں تے میرا خیال ہے اوکھا ہی ایک 100 روپیہ 8 دنوں بعد بندہ دے چھڑے تے معاملہ ٹھیک ہو جاندے تو ڈاکٹر صاحب تواڈے کول آ رہے ہیں تے انہاں دا خیال نہیں رکھنا مسجد دے معاملات دا خیال رکھنا سبحان اللہ ایک باری آکھو ذرا پھر پیار نہ بولیے ذرا کری سبحان اللہ حضرت سیدنا علی المرتضی ٹھنڈے ہو گئے اونچی بولو ذرا سبحان اللہ حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ ارشاد فرمانے نے نبی کریم علیہ السلام نے فرمایا میرے غلاموں عمر دی ناراضگی کولوں بچو عمر دی ناراضگی کولوں بچو فرمایا جیڑا بندہ عمر نو ناراض کردا ہے او سمجھے انہیں اپنے رب نو ناراض کر چھڑے آئے اے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد نے سننا ذرا حضرت عمر دی شان سبحان اللہ بولیے ذرا ایک بار حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ جب دور حکومت ایک دن ایک باری قحط پہ گیا قحط کی پہ گیا قحط پہ گیا جو قحط پہ آنا بارش نہ ہو ساڑھے کو تے الحمدللہ آج کل ہو رہی ہیں کم ٹرے ہے اللہ پاک رحمتہ نہیں ہے بارش دا نزول فرمائے
कल शायद तुहाडे नोटिस विच होवे मंडी बहुद्दीन जिला दा एक तहसील है, तहसील फालिया, उत्थे वो एक इमाम मस्जिद साहब सन कारी मोहम्मद असलम साहब, उन्होंने इंतजामिया ने जी रिहाइश दी सी वो बड़ी आला किस्म की रिहाइश सी। वो बारिश होने नाल छत डिग पई, वो तकरीबन 5 या 6 अफराद गलबन उन्होंने 5 बच्चे ते उन्होंने सोचा वो उत्थे मौके ते विसाल कर गए। और रिहाइश भी दोबारा बन जाएगी मामलात, लेकिन जिस मौलवी दे करो 5 बच्चे ते बीवी टुर जाए, खुदारा इंतजामिया भी चाहिए जिन्हें अपने मौलवियों को रिहायशा दित्तियां ने, कम अज कम जिवें तुहाडा दिल करता ना साडे वास्ते अच्छी रिहायश होवे, मौलवी भी बंदे ही होंदे। ए पैगाम जा रहा है पूरी दुनिया ते चलेगा, वीडियो चलेगी, तकरीबन तुसी सुनने वास्ते आउंदे हो, बाकी नेट दे उत्ते यूट्यूब ते भी दोस्त सुनदे ने। ए पैगाम है उन्हां दोस्तां वास्ते कि कम अज कम जिवें तुसी चाहते हो तुहाडी रिहायश अच्छी होवे, इमाम मस्जिद मौलवी खतीब वो भी इंसान ने, उन्होंने भी बच्चे मामलात सारे, लिहाजा जिवें तुहाडा दिल करदा आला किस्म की तुहाडी रिहायश होवे, मौलवियां च भी दिल ही हुंदा है, उन्हां दा भी दिल करदा साडे बच्चे भी अच्छे स्कूले पढ़न ते अच्छी रिहायश होवे। अल्लाह अकबर। हजरत उमर बिन खत्ताब दे दौरे हुकूमत, दुआ करो जिहड़ी बारिश पैंदी अल्लाह रहमत दी बारिश नाज़िल फरमाए, रहमत दी बारिशां होण। हजरत उमर रज़ी अल्लाह तआला दे दौरे हुकूमत विच कहत पै गया, बारिश ना हो। लोग हजरत उमर दे कोल आए, आके कहते ने या अमीर अल मोमिनीन दुआ ही फरमा दियो। आपने फरमाया चलो फिर शहरों बनने निकलो। सुभान अल्लाह, इस तो होली आंखों मत बारिश शायद रोकी जाए। हजरत उमर ने कहते नजूर दुआ फरमाओ बराने रहमत दा नजूल हो जाए। आपने फरमाया चलो मेरे नाल बाहर। लो जी सारे बाहर कर लिया। बाहर निकल के हजरत उमर बिन खत्ताब ने 2 नफल अदा किए। कितने नफल? सारे बोलिए कितने नफल? 2 नफल हजरत सैयदना उमर बिन खत्ताब ने अदा फरमाए। 2 नफल अदा करने तो बाद हजरत उमर ने जड़ी उत्ते अपने चादर ली सी ना जी, हजरत उमर ने अपनी चादर लाई तो चादर ला के आपने पता चादर का कीता की, उस चादर नूं इंज करके ना अद्धा हिस्सा इत्थे इंज अद्धा इंज, इस चादर की इंज बना ली झोली। झोली बना के ते पता की अर्ज करते हैं, आंदे ने या अल्लाह असी तेरे कोलों बख्शिश तलब करने और तेरी तरफ मुतवज्जे होने। बस इतना जुमला बोले या अल्लाह असी बख्शिश तलब करने तो या अल्लाह तेरी तरफ मुतवज्जे होने। हजरत खव्वात बिन जुबैर फरमाते ने हजे उमर बिन खत्ताब ने वो चादर इंज करके बंद नहीं सी की कि 4 चफेरियों काले बदल आ गए तो छम छम करके भी बसना शुरू हो गया। उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु। और आखिरी बात सुनना हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु, आपने ईरान का बादशाह सी, नाम सी किसरा। की बादशाह था? किसरा, काफ सीन रे या उत्ते खड़ा दबरा किसरा बादशाह। ओदा महल अजकल उदो चुके सारा इलाका ईरान का ही सी। ओदा पाया तख्त सी जिहड़ा अज शहर है ना मदाइन, इस मदाइन शहर दे विच ओदा तख्त सी, महल सी ओदा। हजरत सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु आपने हजरत सैयदना साद बिन अबी वक़ास रज़ी अल्लाह तआला अन्हु आपने अमीर बनाया और लश्कर का सिपा सलार हजरत सैयदना खालिद बिन वलीद ने बनाया। फरमाया जाओ तो जाके ईरान फतह करके आओ। उन सहाबा किराम हजरत साद बिन अबी वक़ास रज़ी अल्लाह तआला अन्हु की क़यादत टुर पे सफर करते जा रहे हैं। सफर करदे आप जदों इराक दी ईरान की सरजमीन पहुंचे जिथे किसरा दा महल सी, चूंकि उस शहर में फतह करना सी मदाइन नूं, सेंटर दे विच आ गया दरिया दजला। दजला अगे हुण महल दा शहर है, इधर आप सहाबा किराम खड़े। जदों वेखिया हुण सेंटर च दरिया आ गया ते दरिया भी पूरे जोबन ते वे पानी फुल। सहाबा किराम ने जदों वेखिया भाई हुण परले पासे शहर है, असीं इधर खड़े हैं, सेंटर च आ गया दरिया ते दरिया भी फुल भर के चलदा पिया। हुण किवें इहनूं क्रॉस करिए, किवें दरिया नूं अबूर करिए।
روایات چاہتا ہے حضرت سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ تو سیدنا خالد بن ولید رضی اللہ تعالی عنہ انہاں دعا نے کیتا پتہ کی اپنیاں سواریاں دے اوتے بیٹھے سواریاں دے اوتے بیٹھ کے سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ تے خالد بن ولید رضی اللہ تعالی عنہ سواریاں لے کے دریا دے کنارے تے آئے تے کنارے تے کھڑیاں ہو کے آپ نے فرمایا اے دریا اگر تو اللہ دے حکم دے نال جاری ہو ساری ہے تے تینوں محمد مصطفیٰ دی حرمت دا واسطہ ہے تے عمر بن خطاب دے عدل و انصاف دا واسطہ ہی سانو راہ دے دے تینوں محمد مصطفیٰ دی حرمت دا واسطہ ہے عمر بن خطاب دی عدالت دا واسطہ ہی سانو جان دے اتنا جملہ کہہ کے حضرت سعد بن ابی وقاص نے اپنے گھوڑے نو ایڑی ماری تے دریا وچ گھوڑے نو داخل کر دیتا خالد بن ولید نے بھی اپنا گھوڑا دریا وچ داخل کر دیتا اگے اگے سعد بن ابی وقاص پیچھے پیچھے خالد بن ولید تے پیچھے سارا مسلمانہ دا لشکر چل دا جا رہے ہیں محدثین لکھیا ہے فرمانے نے او دریا جڑا بھر کے چلدا پیا سی سارا مسلماناں دا لشکر دریا وچوں گزریا ہے گھوڑیاں دے گوڈیاں تک بھی پانی نہیں سی پہنچ سکیا ایدی ترجمانی کلندر لاہوری علامہ ڈاکٹر محمد اقبال نے کی تھی علامہ اقبال کہنے نے دی اذان نے ہم نے کبھی یورپ کے کلیساؤں میں کبھی افریقہ کے تپتے ہوئے صحراؤں میں دشت تو دشت ہیں دریا بھی نہ چھوڑے ہم نے بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ عنہ او عظیم مرد مجاہد و حضور دے غلام نے جنہ دا حکم زمین تے بھی چل دا ہے پانی تے بھی چل دا ہے تے ہواواں تے بھی جنہ دا حکم چل دا ہے گرامی قدر حضرات حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دعا کی تھی ہاتھ اٹھائے عرض کر دیں یا اللہ میں تیرا بندہ تیری بارگاہ چ دعا کرنا یا اللہ میں نے شہادت دی موت دے تے اپنے نبی دے شہر مدینے وچ دے یا اللہ شہادت دی موت عطا کر تے مدینے شہر وچ عطا کر روایات چاہتا ہے آپ نے دعا کی تھی ایک دن اجے گزریا دعا ہوئی دوسرے دن فجر دی نماز تو بعد فجر دی نماز دا ٹائم سی جماعت واسطے آپ کھڑے ہوئے آپ محراب وچ کھڑے نماز پڑھا رہے ہیں تو ابو لولو فیروز مجوسی ابو لولو فیروز مجوسی انہیں حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ تے قاتلانہ حملہ کیتا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ زمین تے تشریف لائے نماز پڑھا رہے سن نماز پڑھانے حملہ کیتا آپ زمین تے تشریف لے آئے نماز توڑ دیتی گئی صحابہ کرام نے سلام پھیر دیتا وہ ایڈا تیز سی کہ انہیں جڑا خنجر پھڑیا سی وہ زہر وچ پجھیا ہویا سی وہ صحابہ کرام نے انہیں پھڑنا چاہیا مگر جنہیں بھی پھڑن دی کوشش کی تھی نا اس ظالم نے تے بھی حملہ کیتا کئی صحابہ کرام اس خنجر دے زخم دے نال کئی شہید بھی ہو گئے ایک صحابی نے انہوں نے کوئی چادر سی انہوں نے جلدی دے نال چادر دے اتے سٹی انہوں چادر دے کس لیا پھر صحابہ کرام نے انہوں پھڑیا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دیکھو نماز نال کتنی محبت سی اتنا قاتلانہ حملہ ہے لیکن آپ نے فرمایا پہلے نماز پڑھو باقی کام پھر کریں گے نماز پڑھائی آپ نے فرمایا اے دسو ویکھو منو قتل کرنے والا میرے تے حملہ کرنے والا کون ہے انہوں نے کیا جناب اے مجوسی آپ نے فرمایا الحمدللہ یا اللہ تیرا کروڑ ہاں مرتبہ شکر ہے منو کسے مسلمان نے قتل نہیں کیتا منو کسے مسلمان نے قتل نہیں کیتا اللہ تیرا شکر ہے یا اللہ منو قتل کرنے والا مجوسی ہے میں پوچھنا چاہنا اس بندے دا مزار آج ایران اچھ بنے آئے ابو لولو فیروز مجوسی اے سجنہ نے مزار اتھے بنایا تو دی مزار اتھے رضی اللہ تعالیٰ عنہ لکھے اتنا بغض نبی پاک دے صحابہ دے نالے نانو میں پچھلے دنہ جب دیکھا ہے
اس بندے نے 2 کتے رکھے نے، ایک کتے دا نام اتنے ابو بکر لکھے ہے، دوسرے تے عمر لکھے ہے. معاذ اللہ استغفر اللہ. خدا را مر جانا جی اگر خدا دی بارگاہ چ بھی پیش ہونا ہے جی. اس واسطے یاد رکھنا نجات تو نہیں ملنی ہے جنہیں مصطفیٰ کریم علیہ السلام نال حضور دی آل ازواج اصحاب نال پیار کر کے زندگی بسر کرنی. اگلا جمعہ انشاءاللہ العزیز شہادت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے حوالے دے نال جی انشاءاللہ اگلے جمعہ آ جائیں. وما علینا الا البلاغ.